بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ میں محمد انصر تے تسی دیکھ رہے او پینڈو ولاگ۔ شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ تے ساڈے ولوں ساریاں نوں بہتی بہتی رمضان دی مبارک تے رمضان دا پہلا روزہ بہتا بہتا مبارک ہووے۔ اج تسی کمنٹ کر کے دسنا کہ کنے کنے روزہ رکھیا تے کنے کنے نہیں رکھیا، تے کنہاں دا دوسرا روزہ، کنہاں دا اج پہلا روزہ۔ تے ساڈی ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو، نال چینل سبسکرائب کر کے بیل آئیکن ضرور دبا لیا کرو تاکہ تہانوں ساڈی ہر آن والی ویڈیو ملدی رہوے۔ تے ہن جاندے آں اسی صبح صبح مربے، کردے آں اج دے کم شم، نالے تہانوں دکھانے آں۔ فی الحال تسی دیکھو پنڈ دا سادہ ماحول۔ اسی جا رہے آں، ہلے پنڈ دے وچ آں، اپنی گلی چوں باہر نکلے آں۔ چلدے آں اج تے جا کے کردے آں کم شم۔ فی الحال اسی اس جگہ تے آ گئے آں جتھے ساڈی ریڑھی الٹ گئی سی۔ بالکل اسی اس جگہ تے پہنچے آں۔ سورج نکلنا شروع ہو گیا وا، میں تہانوں دکھانا۔ صبح صبح the time آ، سورج نکلنا شروع ہو گیا تے اج روزہ وی رکھیا ہویا۔ اللہ پاک خیر کرے۔ اج کم شم جا کے کردے آں تے کوشش کردے آں کہ چھیتی گھر نوں مڑ آئیے، کیونکہ گرمی کافی تیز ہو گئی آ تے کم کردیاں فیر روزہ لگ جاندا۔ اس کر کے کوشش کردے آں کہ اسی جلدی گھر واپس آ جائیے۔ ہاں جی، پہنچ آئے اسی مربے تے آہ وچھے نوں بنھیے ہن ایتھے تے جا کے کریے کم شم۔ پٹھے اسی کل وڈھ گئے سی شامی رمضان دا کر کے کہ روزہ رکھنا اج، اس کر کے ہن اسی بس پنڈاں چکنیاں تے لد کے گھر نوں چل جانا۔ اوئے آ جا، کی ہویا؟ ایہدے چوں تینوں نہیں کچھ کہندا ایہہ، آ جا۔ لو جی، ایہنوں بنھ دئیے ایتھے ہن تے فیر چلدے آں آپاں اگے۔ چل ہن ایتھے کھڑا رہیں سکون نال جنی دیر اسی آئے نا۔ تھوڑا تنگ کر، بس ٹھیک آ، ٹھیک آ۔ آ گئی جی کنک، کنکاں ماشاءاللہ پک کے بالکل تیار ہوئیاں کھڑیاں۔ اک دو دن ای آ، فیر کنکاں نوں ہتھ لگ جانے۔ آہ دیکھو، آہ سٹے دی دھون مڑ گئی ہوئی نا، ایہی کنک دی نشانی ہوندی اے کہ کنک ہن وڈھنے واسطے تیار ہو گئی۔ جدوں سٹیاں دیاں دھوناں اتوں مڑنیاں شروع ہو جان۔ آہ دیکھو، جدوں سٹیاں دیاں دھوناں اتوں مڑ جاندیاں، اودوں پتہ لگ جاندا کہ کنک بالکل کڑک ہو گئی آ، ناڑ جنا وا اوہ پک گیا، ہو گئی آ، دانے بالکل پک گئے ہوئے آ تے ہن ایہہ وڈھنے دے قابل ہو گئی آ۔ ایہی ایہدی نشانی ہوندی اے۔ آہ تسی دیکھو ماشاءاللہ رنگ وی کنک دا سارا سونے ورگا ہو گیا۔ ایدھر وی کنک آ، ایدھر وی کنک آ ساڈے۔ آ جاؤ، تہانوں فیر اسی واڈھی کراواں گے ایتکی، پتہ لگ جاؤ تہانوں وی کہ واڈھیاں کداں کری دیاں۔ ایسے کر کے اسی کہندے پنڈاں والیاں دے سیاپے بہتے ہوندے۔ آہ لگ گئی، پہنچ گئے آں جی اسی ہن اپنے پٹھیاں تے۔ تے ہن اسی پا لئیے پنڈاں اک واری۔ پنڈاں پا کے تے فیر تہاڈے نال گل کردے آں۔ پنڈ دی بس ہو گئی، دیکھو پنڈ بھاری ہو گئی۔ پنڈاں بھاریاں کہ چکی نہیں گئی صحیح؟ اک تاں چکان والا بندہ ہولا وا تے اتوں اج پنڈاں وی بھاریاں پے گئیاں تے اویس دی بس ہو گئی اج۔ جی اسی کم کم اپنے کر لئے ختم تے میں بیٹھا ہاں ریڑھی تے۔ ایہہ ساڈے ہمسایاں دی ریڑھی اے۔ ایتھے بائی ہیگا ساڈے ہمسایاں دا ملازم، سرائیکی اے، اوہدے کولوں آپاں اج سندے آں جیہڑے دوہڑے تے ماہیے ہوندے پنجابی دے تھوڑے بہت، اوہ سندے آں ایہدے کولوں تے نالے اج سناں گے ایہدے کولوں نعت جے ایہنوں آندی اے۔ تے چلدے آں، تھوڑا جیہا اوہدا کم رہ گیا، کم ختم کر لئے۔ اس توں بعد آپاں اوہدے نال بیٹھاں گے ریڑھی تے، تے نالے اوہدے کول دوہڑے ماہیے سناں گے تے نالے سناں گے اوہدے کولوں نعتاں تے نال تہانوں وی سناواں گے۔ ایہہ میرے پچھے ریڑھی اے تے ریڑھی دے پچھے آہ پیا اے، ایہنوں کہندے آ پھوڑا۔ ایہہ ہیگا کئی طرح دا، لیکن ایہہ گوہا چکن دے کم آندا۔ تے چلو جی، ہن آپاں جی ایتھے لدے جا رہے پٹھے بغیر پنڈاں توں۔ اج کھلا ای مال جانا۔ ایہہ کی اج بہتے وڈھ لئے آ؟ اسی لجائی دیاں پنڈاں بنھ کے تے بائی اج پورے کھلے ای لدی جا رہیا۔ تے اج ایہدے کولوں آپاں سننے آں دوہڑے۔ سناویں گا؟ کہندا جی سناواں گا۔ چل فیر ہو جا شروع جلدی جلدی۔ ہن کی کر رہیا؟ نہیں، آہ ہن کی کرن لگا پیا؟ اچھا، وچھے دی رسی بنھدا۔ ایہہ پہلے توں ریڑھی لد تے ریڑھی تے بہہ کے سناں گے۔ ویڈیو بندی پئی تیری۔ ایہہ شامیں وڈھ گیا سی پٹھے ایہہ وی۔ ایہہ پئے آ سارے ایہدے پٹھے۔ ایہدے پٹھے ہوندے زیادہ، تقریباً 8-10 پنڈاں۔ اوہ تھوڑا مشکل ہو جاندیاں سنبھالنیاں، اس کر کے کھلے لدن لگ گیا۔ تے ریڑھی وی اُپر ای لایا۔ ایتھوں دی ایہنے ریڑھی اُپر وی چڑھانی ہلے، فیر تہانوں اوہ وی دکھانے آں۔ فی الحال پٹھے لدے جا رہے آ۔ پٹھے پورے ہو گئے تے قیصرا رسی بنھن لگا۔ داتی ہماری چاہیے تے بھاگ ارجن بھاگ۔ بس قیصرے، توں اردو بول کے دکھا۔ داتی ہماری چاہیے۔ تے بھاگ کے آ، بھاگ کے۔ چلو جی، ہن قیصرا ریڑھی اُپر چڑھائے گا تے آپاں دیکھدے آں ایہدی ریڑھی بھج کے چڑھدی اُپر۔ تے ہن ریڑھی اُپر چڑھاندے دیکھدے آں۔ ماشاءاللہ، وچھے دا لگ گیا جی زور پورا۔ آ خیر ہو گئی۔ جداں توں ڈرانا وچھے نوں، بھلا پہاڑ تے چڑھا لا۔ لو جی ماشاءاللہ، لے آیا ریڑھی اُتے۔ تے ہن آپاں بہنے آں قیصرے دے نال، تے نال بہہ کے ایہدے کول سندے آں اج فیر گلاں باتاں۔ بہہ گئے آپاں قیصر عباس دے نال۔ آہو۔ آہ ریڑھی ٹر پئی اے گھر نوں جاندے، پچھے پچھے آ رہیا زبیر۔ تے ہن قیصرے کول سندے آں آپاں گلاں باتاں۔ قیصرے، پہلے کی سنائیں گا؟ پہلے تینوں نکے نکے دوہڑے سناؤں گا۔ نکے نکے دوہڑے سنائیں گا؟ آہو۔ تے نعت وی آندی اے کوئی؟ نعتاں ہی آؤندیاں نیں۔ اچھا، پہلے تے توں مینوں ایہہ دس کہ جیہڑی توں بولی بولدا ایں، کیہڑی بولی اے؟ ایہہ پنجابی اے، سرائیکی اے۔ ایہہ سرائیکی لہجہ بولدا جی۔ آہو۔ تے کجھ لفظاں دی جیہڑی نہ سمجھ آئی، میں ایہدے کول پچھ لیا کروں گا، تے جیہڑی مینوں سمجھ آندی، میں تہانوں دس دیا کروں گا۔ صحیح گل اے۔ تے ایہہ سب توں پہلے تے اپنا ناں چا دس۔ قیصر عباس ہے نام ہمارا۔ ایہہ بھائی دا نام اے قیصر عباس۔ آہو۔ تے چلو جی، ہن آپاں سندے آں ایہدے کولوں۔ پہلے کی سنائیں گا، دوہڑا کہ ماہیا؟ جو تم کہو گے۔ چلو جی، فیر شروع ہوندے آں جی، فیر ہو جاؤ شروع، سناؤ۔ کہ توں میرا بیلی، واہ، واہ۔ تیرے پنج پنج بیلی۔ واہ، کیا بات اے۔ او میرے بیلیا تیتھوں بس اے، او جنہاں بیلیاں دے نت گھر ویندیں۔ کیا بات اے قیصرے۔ اوئے انہاں بیلیاں نال توں وس اے۔ واہ، واہ، واہ۔ کہ واہ بیلی، بیلی بن کے لٹیا ای۔ او بیلی بنن دی آ گئی چس۔ کیا بات اے۔ پر بیلی توں نجمی خون دا گٹیا ہوندا اے۔ او جیہڑا بیلی بن کے لاوے کس۔ کیا بات اے، کیا بات اے۔ تے جنہاں بیلیاں دے نت گھر ویندیں، اوئے انہاں بیلیاں نال توں وس اے۔ کیا بات اے۔ تے میرے بیلیا، ہن تیتھوں بڑا بیلیا بس اے۔ کیا بات اے، کیا بات اے۔ دکھیاں دی جند کڈھینا ایں، دکھیاں دی جند کڈھینا ایں، او کر کے نقاب ڈھولا۔ واہ جی واہ۔ ہس کے جدوں بلینا، ہس کے جدوں بلینا، منہ چکردن گلاب ڈھولا۔ کیا بات اے، کیا بات اے۔ چکردن گلاب ڈھولا۔ میرے منہ تے چڑھ گئیاں بھونڈیاں۔ انہاں دی خیر اے۔ وقفہ آ گیا سی وچ۔ تے چلو جی، قیصریا، توں چوندے چوندے ماہیے۔ تسی سخت تے سیانے، اسی کملے تے جھلے۔ واہ۔ تہاڈے ویہڑے روشنائیاں، ساڈا ڈیوا وی نہ بلے۔ کیا بات ہے قیصریا۔ تسی سخت تے سیانے، اسی کملے تے جھلے، تہاڈے ویہڑے روشنائیاں، ساڈا ڈیوا وی نہ بلے۔ کیا بات ہے۔ تسی پھل اسی کھار، تسی چنگے او، تسی پھل اسی کھار، تسی چنگے او، ساڈا کی اے تکرار، تسی چنگے او۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چنگے او۔ او توں کیا بات نہیں کردا وچ؟ او تسی سوہنیاں توں سوہنے، اسی کوڑیاں توں کوڑے، تسی ہیرے اسی روڑے، تسی سوہنے اسی کوڑے۔ کیا بات۔ او تسی پھل اسی کھار، تسی چنگے او، تسی پھل اسی کھار، تسی چنگے او، ساڈا کی اے تکرار، تسی چنگے او۔ واہ جی واہ۔ تسی چنگے او۔ چنگے او۔ اسی پکیاں دے واسی، تہاڈے ماڑیاں محل۔ اسی پکیاں دے واسی، تہاڈے ماڑیاں محل۔ ہر دم رہندے اسی کلیاں چ ساڈے عین جو گھر۔ کیا بات ہے۔ چھا گیا قیصریا۔ تہاڈے نال کی اے تکرار، تسی چنگے او۔ ساڈا تہاڈے نال کی اے تکرار، تسی چنگے او۔ ساڈا کی اے تکرار، تسی چنگے او، تسی چنگے او۔ یار گیت شروع کر لینا توں، گیت چھڈ نا ماہیے تے دوہڑے سنا ہن۔ گئے ماہیا چرا چرا کے تھک گیا ایں، او شالا مرنے سائیں ماہیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ قیصریا، جیہڑا تینوں پسند سب توں چنگا لگدا اے؟ اکے انہاں کیہڑا آونا ہے، او جنہاں دے راہ ملے ہوئے نی، او دلا تیرے کے لگدے نے، سنے جیہدے گھلے ہوئے نی۔ کیا بات ہے قیصریا، میں کہنا کہ ماہ رمضان شروع ہو گیا تے نعت نہ ہو جائے۔ ہاں، ایہہ پورا کر لئیے۔ چل پورا کر۔ اک ڈبیاں گئیاں نی، او انج پردیس گیا ایں، او جویں سجن ادائیاں نی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توں آکھے لگ ونج میرے۔ واہ بھئی واہ۔ ایہہ مندڑے حال نے تیرے، تے بندہ توں غریب جیہا ایں، اوئے او تاں مکھناں دے پلے ہوئے نی۔ کیا بات ہے۔ او دلا تیرے کے لگدے، سنے جیہدے گھلے ہوئے نی۔ قیصریا، ہن اک میرے واسطے۔ تے انہاں کیہڑا آونا ہائی، تے انہاں کیہڑا آونا ہائی، جنہاں دے راہ ملے ہوئے نی۔ کیا بات ہے بھئی۔ دلا تیرے کے لگدے، سنے جیہدے گھلے ہوئے نی۔ یار ہن اک میرے واسطے۔ تیرے ناں تے؟ ہاں، میرے ناں۔ ناں کی؟ اوئے انہاں کیہڑا آونا ہے، انصر جنہاں دے سنے گھلے ہوئے نی۔ کیا بات ہے۔ انصر توں غریب جیہا ایں، اوئے او تاں مکھناں دے پلے ہوئے نی۔ کیا بات ہے۔ سنے جیہدے گھلے ہوئے نی۔ نیڑے اسی پہنچ آئے آں، زبیر وی ساڈے پچھے پچھے ہی آ۔ تے قیصرے دے نال گلاں باتاں کردے جاندے آں۔ ہن قیصرے، ہن شعر سناویں گا؟ ہاں۔ اج رمضان چڑھیا تے اسی کہیا جی تہانوں کوئی سپیشل ویڈیو دینے آں تے سانوں قیصرا اج مل گیا۔ قیصرا، فیر اج شعر ہو جائے کوئی چنگا جیہا۔ اچھا۔ اک پیار کیتا اے بھلا نہ دیویں، تے قیصر کملے نوں راہواں چ رلا نہ دیویں۔ کیا بات ہے۔ او دوست تیرے جو ساجو ہوسن، ایویں قیصر نوں کدائیں مرا نہ دیویں۔ کیا بات ہے قیصریا، چھا گیا۔ اک لال تکڑی تے تلدے ڈٹھین، تے سیانے گلاں توں بھلدے ڈٹھین۔ جے قیصر رل گیا تاں کیا ہوا، میں شاہ وی گلیاں چ رلدے ڈٹھے۔ واہ واہ واہ، رلدے ڈٹھے نے۔ ہیں؟ ایہہ ڈٹھے دا مطلب ہوندا اے دیکھیا۔ ہاں۔ سجن ہوون بیلی مکدا ای کجھ نہیں، جے کول ایمان تاں ہووے۔ او مر گیاں وی قبر تے رش رہندا ای، بندہ کجھ انسان تاں ہووے۔ بے شک، بے شک۔ اکے تانے تن ویسن، ادوں قیصر نوں آ ملسن، جدوں قیصر دیاں قبراں ای بن ویسن۔ کیا بات ہے۔ چلو جی قیصرا، ہن کی سنائیں گا؟ ہن سنائنے آں۔ اک توں میرا بیلی، تیرے پنج پنج بیلی۔ میرے بیلیا تاں اتھوں بس ہے۔ ایہہ تے سنا ہٹیا توں یار۔ اچھا، کوئی ہور کڈھ لئیے۔ ہاں، ہور کڈھ۔ کھول کھول، اج ساریاں نکراں پھول کے اج خالی کر دے ساریاں۔ دوآ۔ اپنوں نے لوٹا ہے، غیروں میں کیا دم ہے، کشتی قیصر دی وہاں ڈوبی جب پانی بہت کم ہے۔ کیا بات ہے قیصریا۔ آگ لگی ہے دل میں، زمانے کو لگا دیں گے، جس دن نویں ڈولی اٹھی سب کو جلا دیں گے۔ کیا بات ہے، ٹوٹا عاشق ہے قیصرا۔ مینوں پتہ ہوندا توں بندہ نیت دا کھوٹا ایں، دل تیرے نال لاونا ای کوئی نہ۔ میرے وس چ قیصر دا دل ہوندا، تیرے بوہے تے آونا ای کوئی نہ۔ او چھا گیا قیصریا۔ نت روز وی ہجر تے روسیاں دا ایڈا بھار وی چاونا کوئی نہ۔ اج قیصر دے وس چ دل ہوندا، تینوں ڈھول مناونا ای کوئی نہ۔ کی حال ہے جی، ٹھیک ٹھاک ہو؟ قیصریا، ہن اپنی بولی چ دو چار گلاں چا سنا۔ اکھے میں پتن تے بہہ کے بہوں تن مارے، ملے درد شبیر پتن تے۔ چھا گیا، چھا گیا۔ کئی آس امید یا قیصر دے آون دی، میری گزری عید پتن تے۔ کیا بات ہے۔ تے پتناں تے بہہ کے ڈھولا ہاسے کریندے ہاسے۔ بھج ونج فدا کوں آکھیں وو جاواں کیہڑے پاسے۔ کیا بات ہے، چھا گیا قیصرے۔ قیصرے، ہن مینوں ایہہ دس کہ توں آیا کیہڑے علاقے چوں ایں؟ 3014 ایل۔ ایہہ تے فیر تے توں ساڈا گواڈھی ایں۔ آہو، 90 موڑ دے کول اے۔ او، ایہہ تے توں گواڈھی ایں ساڈا۔ آہو۔ اوتھے تے میرے دو تن بیلی رہندے نیں۔ کیہڑے؟ انصر نوں جاندا ایں، انصر؟ انصر جکھڑ؟ ہاں، جکھڑ۔ او میرا بڑا چنگا سنگی اے۔ اوہدا ناں وی انصر اے، میرا ناں وی انصر اے۔ اک انصر، انصر رل گئے، گوبھی کھا کے گل گئے۔ قیصریا، ہن اپنی بولی چ دو چار گلاں چا سنا ہن۔ ہور سنا بھائی جان، ہاں، کی حال ہے؟ اچھے ہو؟ ہاں، بالکل۔ ایہہ تاں تیرے سامنے ای اے میں کنا اچھا۔ دعا کروں بھائی تیرا ہی نام آئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کداں فیر؟ پیار کہتی ہے ساری دنیا، یہ رنگین دھوکا ہے اور کچھ نہیں، یہ ہوا کا جھونکا ہے اور کچھ نہیں۔ کیا بات ہے۔ تسی ساریاں نے کمنٹ کر کے دسنا کہ تہانوں قیصرے دیاں بولیاں تے قیصرے دی زبان کداں لگی تے قیصرے دی نعت کیسی لگی۔ اسی پہنچن والے آں پنڈ۔ زبیر، جلدی جلدی ٹر اوئے، پچھے نہ رہ جائیں۔ کہ جھوٹیاں وی زہر کھان والیو، خوش رہو، آباد رہو، سانوں بھل جان والیو۔ لو جی، اسی پنڈ دے نیڑے آ گئے آں۔ آ گیا کڑیاں والا سکول۔ توڑ دیاں گے جگ دیاں رسماں نوں۔ نہر دا پل وی آ گیا نزدیک۔ کون کسے دی رکھدا ہے کدی کھادیاں قسماں نوں۔ واہ، واہ، واہ! قیصرا گانیاں نال بھریا پیا۔ دے گئے نیں، کجھ ہنجو دے گئے نیں، ایویں چھڈ دلا، ایویں شکوے گلے، او تینوں جو کچھ دے گئے نیں، او تیرے اپنے ای دے گئے نیں۔ کیا بات ہے، کیا بات ہے قیصریا۔ او تینوں جو کچھ دے گئے نیں، تیرے اپنے ای دے گئے نیں۔ ہاں جی، اسی پہنچ آئے آں پنڈ تے امید ہے کہ تہانوں قیصرے دیاں پسند آئیاں ہونیاں بولیاں۔ اوئے اویس، اگے کاہتوں نکلن لگا توں ساڈے توں؟ او گیا ساڈے توں اگے نکل گیا۔ او قیصریا، توں کاہتوں بھجا لیا؟ اوئے، اوئے، اوئے! لو جی، ایتھے ریس لگ گئی اے ریڑھیاں دی۔ ہلارے تینوں نہیں پچنے۔ ایتھے بریک نہیں لگی۔ پنڈ وڑ آئے آں تے قیصرے نے وچھا ایتھے بھجا لیا، زبیر رہ گیا پچھے۔ او گیا پھوڑا تیرا۔ پچھلے چال اچ دیکھ، نکڑا ہے ای کوئی نہ تیرا۔ آ گیا پنڈ تے ہن چلدے آں آپاں گھر، جا کے پٹھے لاہنے آں ریڑھی توں تے باقی دے کم شم کردے آں تے قیصرے کو فیر انشاءاللہ کسے دن تہانوں سناواں گے۔ چاہنا کہ یوٹیوب تے جائے۔ آہو۔ لے مڑ فیر اج یوٹیوب تے جاسی۔ صحیح ہے۔ قیصری مشہور ہوسی۔ قیصر مشہور ہو جاوے، لائک کرنے۔ ہاں جی، ہن توں کہہ دے کہ سارے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک کرو۔ چل مڑ آکھ دے ہن۔ سبسکرائب کریں، ہاں، تے لائک کریں۔ ہاں جی، تے شیئر وی کریں۔ شیئر وی کریں۔ تے نالے سانوں بول کے دسنا کہ چوکھی لگی کہ نہیں لگی۔ چوکھی لگی کہ نہیں لگی؟ ہاں، ساڈی ویڈیو کداں لگی اے؟ ویڈیو ساڈی کداں لگی؟ اچھی لگی کہ اچھی لگی کہ نہیں لگی، تاں وی دسنا اے سانوں۔ ہاں، دسنا اے۔ مڑ تساں دسنا اے سانوں۔ ہاں، مڑ فیر ہور تہانوں بھیجیں گے۔ دمی فیر اسی ہور بھیجیں گے۔ بھیجیں گے۔ کل پھر ملیں گے بریک کے بعد۔ انشاءاللہ، کل فیر ملاں گے۔ لو جی، ساڈا محلہ آ گیا۔ ہاں۔ تے پہنچن والے آں اسی اپنے اپنے۔ ساڈے یار۔ ہاں جی، ہاتے۔ ایہہ تسی دیکھو۔ حویلی ساڈی اکا ہووے۔ پنڈ دیاں گلیاں۔ ہاں۔ تے ایہہ کھڑی اے ٹرالی۔ کتھے گئیاں پنڈ دیاں گلیاں؟ ہلے ساڈے پپلاں دی چھاں۔ بچا کے رکھ جے، بچا کے، ختم نہ کر دئیں سارے۔ نہیں، ختم نہیں ہوندے۔ قیصرا بھریا پیا گیتاں نال، شعراں۔ کاکے پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔ ہادیہ چوہی۔ چڑیل جیہی۔ نہ، نہ، بچی ہے نا، ان کا ہے۔ آ کھڑا ذوالقرنین۔ آ کھڑا اذان گنجا۔ لو جی، ساڈا محلہ آ گیا تے محاطہ ساڈا آ چلا، حویلی پہنچ چلے آں۔ تے لاہنے آں جا کے پٹھے پُٹھے تے فیر مجھاں چھڈ کے جانے آں نہر تے۔ ہاں۔ تے تسی ساڈے نال نال رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ۔ ہاں۔ لو جی، آ گیا قیصرے دا ہاتا تے قیصرے نے لا لئی بریک تے آپاں ہن اتردے آں تھلے۔ او بس، رک جا، رک جا، رک جا۔ 1 منٹ۔ کتھے لے جاؤں اے؟ آپدے اڈے تے تے کھلارن دے۔ آ گیا جی اڈا قیصرے دا۔ Thank you. قیصریا۔ چنگا، پھر ملے گے۔ انشاءاللہ۔ توں مینوں ڈرانا، بڑکاں ماردا۔ اسیں ہن جا کے اپنے کم شم جیہڑے باقی آ ختم کریے۔ تے انشاءاللہ تہانوں ملاں گے اگلی ویڈیو چ۔ قیصر عباس دی ویڈیو تہانوں کیسی لگی، تسی سانوں لازمی دسنا، اوہدی آواز کداں دی لگی تے ایہدیاں بولیاں شولیاں۔ اوہنے ہر شے مکس کر کے حلوہ پکاتا، وچ ای ماہیے، وچ ای دوہڑے، وچ ای گیت تے وچ ای نعتاں۔ تے ہن انشاءاللہ تسی دیکھدے رہو پینڈو ولاگ۔ انشاءاللہ اسیں ملاں گے تہانوں اگلی ویڈیو چ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔ اپنا بہتا بہتا خیال رکھیو تے روزے رکھدے رہیو۔